گل لگے نے عرشاں تے زلزلہ ہوراں دے وال کھل گئے نبیاں دیاں پگاں جھڑ پیاں نے انجے مل دے رے قریب میرا ارے زمین تے ڈہ پوسیا اج کوئی وصلہ کائنات بچا نہیں تے قیامت آوے سی علی پتر دلا سے شروع کیتے نے کدی سجے مونڈے تو پکڑ دے نے کدی کھبے مونڈے تو بوسے دے کے پیار نال بس کرو میرا نبیاں دا سلطان بس کرو میرا شفیع روز جزا بس کرو میرا سید و صابرین بچہ ہر چند علی کوشش کیتی ہے میرے وطن آلیا شبیر ماں دے گل چبائی نہیں کر دے اچانک علی نو کوئی خیال ہے علی ہکو گل کیتی ہے شبیر دیاں باہی چھٹ گئی ہیں پتر دے کانال مولا کیا دن راج راج میل ایک واری ویکھ میری زینب دے وال کھل گئے او ویکھ میریاں دھیاں دے بر میں صدقے عوام بہناں دے کھلے وال سن کے میں قربان ہوا بھائی میں قربان ہوا اچھا جے تسا اے ماحول بنا لیا تے وقت میں بھی کنجوسی نہ کراں ایک جملہ میں تھائیں آکھاں میں تارنی ہے میری قوم ادرا دویلہ ہے ماں دا جنازہ ہے 5 سالاں دا پتر ماں نو ملن آیا ہے علی ہٹایا تے پیو بوسیا نال ہٹایا ہے میرا سنی بھائی میری قوم تارنی ہے کربلا دا جنگل آئی پیو پیا مرندائی 4 سالاں دی دھی آئی جدن دھی ملن آئی ہے دھی نو پیو نہیں ہٹایا شمر ہٹایا ہے تائیں تے رو رو کیا دی رہی ہے ہاتھ کاٹ میرے پیو آفرین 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 میں صدقی ہوں ایک آخری وین مکئی میری مجلس آخری وین میں دعا واسطے رک گیا شام ہو گئی ہے قبولیت دا ٹائم ہے میری دعائے میرا اللہ کل نفس ذائقۃ الموت تیرا اٹل فیصلہ مرنا سارے میرا اللہ تیرے فیصلے کے کسے دی کوئی اوقات نہیں دعا تے حق ہے اللہ نکے بچیاں دیاں ماما نہ مرن پیو مر جان اگر یتیمی انہوں دے نصیب لکھیے شالا نکی اولادی ماں نہ مرے پیو مر جان میرے وطن آلیا کیوں میں دعا منگی اس واسطے جنہاں دے پیو مر ونجن او ماما اوکھے سوکھے بچے پال لیں کسے شریف بابا جی گھر دے کم کر کے کسے دے برتن دھو کے کسے دے کپڑے سلائی کر کے ماما بچے پال لینیاں تے جنہ دیاں بچپن اچ ماما مر جانو جنگلہ چرول ویندے نے پیوہ تو اولاد نہیں پل دیا اللہ نہ کرے بچے چھوٹی اون ماں مر جائے بازے او بچے ہوندے جنہ نے بھی نہیں پتہ ہوندہ آج اسی یتیم ہو گیا ماں مر گئی رش ہو گیا محلے دار رشتہ دار لگ دے آگے رش ہو گیا پتہ اس لئے یتیمان لگ دے جدن جنازہ ہوندہ ہے رشتہ دار جنازہ پڑھ کے ٹر ویندے نے تے پہلی راہ جڑی ماں دے بغیر یتیمان آمدی بڑی اوکھی ہوندی ہے جڑے بچے ماں دے بغیر نہیں سمدے پہلی راہ جلد سمن دا ٹائم ہوندہ ہے خالی چار پائی ہون ماں لب دے نے کتھے گئی ہے ماں کدی سجے کدی کھبے ماں نہیں لب دی گھوگا لیا لیا پہلی رات علی دیاں دیاں تے اوکھی آئی علی زہرا نو چھپا کے اپنے حجرے چ عبادت پہ کر دیا فضا دی چادر لکھی دی علی نماز مکا اور قیامت اور کیڑی قیامت فرمایا پہلی رات زہرا کوئی نہیں ہوئے زینب مٹیا دے او ویڑے کلثوم دے وال کھلے ہوئے نو تیری پاک نوار سمیر یا علی تیری قسم پہلی رات بطول کوئی نہیں چھوٹا حسین نہیں پیالہ بدا علی آدر میں مسجد نبوی چایا کوئی نہیں نانے دی قبر تے کوئی نہیں علی